بندہ تے بور لگدا ہے جے خوش ہووے تا ہور لگدا ہے پوریاں 90 نیکیاں لبدیاں سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے ہاں چاہ کے آکھا سبحان اللہ ہو رات وسیع زلفاں کو ذرا مکھ دے سٹڑ دی دے رے اور تو جنتیوں دوزخی ہو جاسے دلدار تے رسن دی دے رے تو جنتیوں دوزخی اگلے مصرے دوتے نصیب والا بول سی تو جنتیوں دوزخی ہو جاسے دلدار دے رسن دی دے رے اور پلے حاکم کچھ بھی بچنا نہیں پلے حاکم کچھ بھی بچنا نہیں تو پیار تے خسر دی دے رے میں تسلسل دے نام چال لینا پڑھنی ہے چوتھی رہن ہوتے ہر حضور دے عاشق دا ہاتھ بھی بلند ہونا چاہیے اور سینے دا زور لا کے سبحان اللہ دی آواز بھی بلند کہ ہو رات ویسی زلفاں کو ذرا مکھ دے شکر دی دے رے تو جنتیوں دوزخی ہو جاسے دلدار دے بسر دی دے رے اور پلے حاکم کچھ بھی بچنا نہیں ادھے پیار دے خسر دی دے رے اور سج مڑ کے اثر تے آوے سی ادھے انگلی اٹھن دی دے رے سج مڑ کے اثر تے آوے سی ادھے انگلی اٹھن دی دے رے اگلے سنا خان